لجپال نے لوکر زارہ دے سیدہ جی نوکر زارہ دے تشریح رکھو ہوندے ڈھیر وڈے لجپال نے لوکر زارہ دے جی نوکر زارہ دے ریل دے مرن تو بعد لال نے لوکر زارہ دے سیدہ جی سیدہ زارہ دے کیا بات یار تشریف رکھو دوست تشریف رکھو بی بی پاک ذکر ہے دوست رکھو انہیں پیسے دینا سے کھڑے دی تو ادھر ایک تشریف رکھو اے بی بی پاک دی بارگاہ مہربانی دے جی نوکر زارہ دے تارے علومی سون نہیں دیں دے سون نہیں دیں دے فجر بھی جلدی فجر بھی جلدی اور نہیں دیں دے تارے علومی سون نہیں دیں دے فجر بھی جلدی اور نہیں دیں دے کر دیں دے یار کمال نے لوکر زارہ دے آتو چاہ جی سیدہ زارہ دے واہ واہ انہوں نے جڑا اپنی ماں دی دن بیش میں عزت کرانا چاہتا ہے اس میں شیر دینا چاہ رہے ہیں آتو چڑھا حسن حسین دی پاک ہے میں بے شک سارے حاکم صدیق میں کل غوث کتب ابدال نے لوکر زارہ دے جی سیدہ زارہ دے سبحان اللہ آخری شیر علی پاک دی بارگاہ سبحان اللہ او سنانا ایک کام میں حلالیاں نہیں او سنا دے نہیں آندہ کچھ بھی نہیں آندہ چل اپنے مرضی دا سنا دے بلدہ علی دا جد بڑھدا ہے ہون کھڑے ہو جاؤ بلدہ علی دا جد بڑھدا ہے ہاتھ اٹھا کے پتر بلدے دا تد بڑھدا ہے بلدہ علی دا تیرا اتنا قدر جتنا تیرا اتنا قدر جتنا شان علی دا قد بڑھدا ہے پتر بندے دا تد بڑھدا ہے مشکل سر تے آئے گا کہ میں مشکل سر تے آئی گا کہ میں اڑتے علی نو ساتھ بڑھدا قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگ بھی گلا قدر حسین دی سیدہ جانے یا جانے حسین دا نانا باپ مرے سر ننگا ہوندہ اے ویر مرن کنڈ خالی ماما باج
محمد بخشا اے کون کرے رکھوالی تے اچیاں لمیاں ٹالیاں گلدیاں اے ٹھنڈیاں جلا دیا چھاواں ہر شب ہزاروں اوے مل جاندی پر نہیں ملے دیا ماں عیدہ تے شب رات آیا عیدہ تے شب رات آیا لوکاں جشن منائے خیر ہوئے شالا دور گیا دی جڑے مڑ کے گھر نہیں آئے لے او یار حوالے رب دے بیلے چار دینا دے اس دلید مبارک ہو سی اے جس دل پھر ملا گے